بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کراں گا کہ تسی خیریت نال ہووو گے تے ویڈیوز نوں ویکھ رہے ہووو گے۔ اج اک بڑی منفرد جیہی غزل لے کے تہاڈی سیوا چ حاضر ہویاں۔ امید کراں گا کہ تسی پسند کرو گے۔ میں اک بے اعتبارا پنچھی، میں اک بے اعتبارا پنچھی، کئی یرانے لئی پھرنا۔ میں اک بے اعتبارا پنچھی، کئی یرانے لئی پھرنا۔ گلیاں دے وچ ننگی پیری گل آئے آنے لئی پھرنا۔ تے اپنے ہون تے بھر لاں میں وی تیرے نال ٹرن the حامی۔ اپنے ہون تے بھر لاں میں وی تیرے نال ٹرن the حامی۔ میں تے سجنا سینے اندر ساہ بیگانے لئی پھرنا۔ اپنے ہون تے بھر لاں میں وی تیرے نال ٹرن the حامی۔ میں تے سجنا سینے اندر ساہ بیگانے لئی پھرنا۔ ہوکے، تانگھ تے ہنجو ہاواں بن گئے میریاں لتاں باہواں۔ ہوکے، تانگھ تے ہنجو ہاواں بن گئے میریاں لتاں باہواں۔ میلے دے وچ انگلی لا کے کئی ایانے لئی پھرنا۔ میلے دے وچ انگلی لا کے کئی ایانے لئی پھرنا۔ خورے کیہڑے ویلے کر لے سوہنا مینوں اپنے ناں۔ خورے کیہڑے ویلے کر لے سوہنا مینوں اپنے ناں۔ درج کرن لئی کاغذ اتے نال میانے لئی پھرنا۔ خورے کیہڑے ویلے کر لے سوہنا مینوں اپنے ناں۔ درج کرن لئی کاغذ اتے نال میانے لئی پھرنا۔ تے اوہدی زلف، اوہدی زلف تے اوہدا ہاسا، اوہدی اکھ تے اوہدی چال۔ اوہدی زلف تے اوہدا ہاسا، اوہدی اکھ تے اوہدی چال، اپنے درداں دا میں دارو چار مکھانے لئی پھرنا۔ تے شکر دوپہرے ساویں دھپے تان کے تمبو ہمت دا۔ شکر دوپہرے ساویں دھپے تان کے تمبو ہمت دا۔ میں مزدور ایانے فیر وی بھکھن بھانے لئی پھرنا۔ جیہڑے دانے پچھے بندہ، جیہڑے دانے پچھے بندہ جنتاں وچوں نکل کے آیا۔ جیہڑے دانے پچھے بندہ جنتاں وچوں نکل کے آیا، چودھری مان کرے تے آکھے میں اوہ دانے لئی پھرنا۔ جیہڑے دانے پچھے بندہ جنتاں وچوں نکل کے آیا، چودھری مان کرے تے آکھے میں اوہ دانے لئی پھرنا۔ جیہڑے دن دا دلبر رسیا، مڑ کے ایہہ وی پُر نہیں ہوئے۔ جگ دے مہنے پلے بنھ کے خالی خانے لئی پھرنا۔ یاداں دے آلے وچ یار گدا توں جھاتی پا تے سہی۔ یاداں دے آلے وچ یار گدا توں جھاتی پا تے سہی۔ یار دی جوہ وچ بیتے ہوئے سول زمانے لئی پھرنا۔ یار دی جوہ وچ بیتے ہوئے سول زمانے لئی پھرنا۔ امید کراں گا کہ تہانوں غزل پسند آوے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔